اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سجناں، ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں تے میریاں بھیناں نوں۔ تے امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ تے اج دا ولاگ جناب ایہہ اے کہ اج تہانوں اک گل سنانی اے اسیں دوستو، تے اوہ تسیں سننی اے غور نال، ویڈیو مکمل ویکھنی اے، انشاءاللہ مزہ آئے گا۔ سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست، سجن، ساتھی، ساڈے بھین بھرا ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو چینل تے آئے اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ ٹھیک اے دوستو، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ تے سجنو، گل سننی اے ہن تسیں غور نال ساڈی کہ جیہڑے ساڈے ملک دے حالات نیں، اوہدے مطابق اسیں گل سنانی اے اج تہانوں اک۔ تے قابل غور گل اے کہ دوستو، بادشاہ لنگھن ڈیا دا سی اک جگہ دے اتوں دی، تے اوہنے ویکھیا جناب کہ کھوتے جیہڑے نیں، کھوتے اک لین چ جان ڈئے ہن۔ ٹھیک اے جی۔ تے اوہنے کھلو کے نا تے گھمیار نوں پچھیا کہ ایہہ کیویں توں ایہناں نوں سدھا رکھنا اے، ایہناں دی لین سدھی، ایہہ یعنی کہ لین تے ٹردے نیں، ایہہ کی وجہ اے؟ اوہنے کہیا جی جیہڑا لین توڑدا اے نا، میں اوہنوں دینا سزا۔ اوہدی وجہ توں فیر اوہ ڈردے نیں تے لین نئیں توڑدے۔ تے بادشاہ نے کہیا یار کہ میرا ملک جیہڑا اے نا، کہ تینوں منصب تے بٹھایا جائے تے کیا توں ملک ساڈا ٹھیک کر لئیں گا؟ اوتھے وی امن قائم ہو جائے گا، لوک جیہڑے نیں سدھے ہو جان گے، تے کیا تینوں منصب دتا جائے تے توں جناب حکومت چلا لئیں گا؟ اوہ گھمیار نے جناب حامی بھر لئی، اوہنے کہیا ٹھیک اے بادشاہ سلامت، میں جناب چلا لاں گا۔ اگلے دن جناب اوہنوں منصب تے بٹھا دتا بادشاہ نے گھمیار نوں۔ تے پہلا ای کیس جیہڑا نا اوہ چوری دا آ گیا جی گھمیار دے کول۔ پہلا ای کیس فیصلہ۔ تے جناب اوتھے فیصلہ سنا دتا گھمیار نے کہ چور دے نے جناب ہتھ کٹ دیو۔ ٹھیک اے جی۔ تے اوہ جیہڑا جلاد سی نا، اوہنے اک واری وزیر ول ویکھیا تے فیر اوہنے جا کے نا وزیر ول ویکھ کے تے جا کے تے گھمیار دے کن چ کہیا کہ جناب ایہہ وزیر دا خاص بندہ اے۔ تے فیر جناب اوہنے گھمیار نے نا فیر کہیا جی کہ نئیں جی، ایہدے ہتھ کٹ دیو جی، چور دے ہتھ کٹ دو۔ وزیر فیر خود جا کے نا تے اوہنے سرگوشی کیتی، اوہدے کن دے وچ کہیا جناب گھمیار دے جا کے کہ جناب ایہہ میرا خاص بندہ اے۔ اوہنے فیر فیصلہ سنایا کہ جناب ایہدے نا ہتھ کٹ دیو جی چور دے۔ تے جیہڑا مثلاً ایہدا حمایتی اے نا، اوہدی زبان کٹ دیو۔ ٹھیک اے جی۔ تے جناب اوہ فیر اوہدے ہتھ کٹے گئے۔ ٹھیک اے جی۔ اگے سارے وزیر مشیر فیر چپ کر گئے۔ پہلا ای فیصلہ اوہنے جیہڑا سنایا نا، نال ای جناب اوہ حکومت سدھی ہو گئی، ساری عوام سدھی۔ ٹھیک اے جی۔ تے ایس واسطے ساڈے ملک دا وی حال جیہڑا نا انج دا ای اے کہ ایتھے وی جناب کچھ لوکاں دے تے ہتھ کٹنے پینے نیں تے کچھ جیہڑے لوک نیں نا، اوہناں دیاں زباناں کٹنیاں پینیاں نیں تے آٹومیٹکلی ساڈا وی نظام ہو جانا صحیح۔ ٹھیک اے جی دوستو، تے ایہدے نال ای سانوں دیو اجازت۔ اوکے فیر، اللہ حافظ۔